اور اپنے حقوق نو اچھے طریقے نال ادا کرو۔ انشاءاللہ الرحمن میں تربیت اولاد دے حوالے نال 4 باتاں اپنے احباب دی پیش خدمت کرنیاں۔ سب تو پہلی بات اے وے کہ اللہ کولوں اولاد منگنی کنج، پھر دوسری بات ہے اللہ کولوں اولاد منگنی کس طرح دی ہے، پھر تیسری بات یہ ہونی ہے کہ اولاد دی تربیت کنج کرنی، اور پھر اسے تیسری بات دے اندر ایک چوتھی بات اسے ضمن دے اندر کہ انبیاء نے اپنی اولاداں دی تربیت دا کنج فکر کیتا ہے۔ انہاں انشاءاللہ 4 گلاں نو کر کے میں اپنی بات کو ختم کر۔ سب تو پہلے یہ ذہن اندر رکھو کہ اولاد جس طرح اللہ پاک نے ہور بندے تے بے شمار نعمتاں کیتیاں نے نا، انہاں بے شمار نعمتاں دے اندروں اولاد بھی ایک بہت بڑی نعمت۔ اگر یہ قدر پوچھنی ہے نا تو اس بندے کو پوچھ لو جہدے کول اولاد دی نعمت ہے نہیں، جہدے کول یہ نعمت موجود نہیں، انہوں پوچھو کہ انہوں اولاد دی نعمت دی کنی قدر ہے۔ ٹھیک ہے، اللہ احکام الحاکمین دے جتھے دیگر خوشخبریاں دا ذکر فرمایا نا، اوتھے اولاد نو بھی بطور خوشخبری قرآن اندر بیان کیتا ہے۔ اور میں قرآن پڑھنا، اللہ فرماندے نے اے میرے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ کائنات دیاں لوگاں نو ساڈے ایک نبی دا ذکر پڑھ کے سنا دیو جیڑا ساڈے کول اولاداں منگدا رہیا التجاواں کردا رہیا بالآخر اسی فرمایا یا یحییٰ، بالآخر اسی فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ، اے میرے پیغمبر زکریا اسی تو انو یحییٰ بیٹے دی خوش خبری عطا فرمائیے۔ اولاد نو اللہ نے بطور خوش خبری قرآن اندر ذکر کیتا ہے، انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیعا۔ قرآن دا دوسرا مقام ہے، اللہ پاک فرماندے نے ہن اس مقام تے اللہ نے اولاد نو دنیا دی رونق بیان کیتا ہے۔ فرمایا اے میرے پیغمبر اولاد مال تے اولاد انما الاموال تہاڈا مال و اولادکم تہاڈا مال تے تہاڈی اولاد جڑی ہے پھر جناب زینت الحیات الدنیا، دنیا دی زندگی دی زینت ہے، دنیا دی زندگی دی رونق تے خوبصورتی ہے۔ قرآن دے ایک اور مقام تے اللہ پاک نے فرمایا زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضہ والخیل المسومۃ والانعام والحرث ذالک متاع الحیات الدنیا واللہ عندہ حسن المآب۔ اللہ فرماندے نے اسی اولاد نو انہاں چیزاں دے اندر نہ جڑیاں گناہیاں نے اس قرآن دی اس آیت دے اندر بیویاں دی محبت تو بعد دوسرے نمبر تے اللہ فرمایا والبنین، اولاد دی محبت نو اسی انسان دے دل اندر جناب مسخر کر چھڑیا ہے، دل دے اندر جناب کانٹے دی طرح چبو چھڑیا ہے۔ ذالک متاع الحیات الدنیا، اے دنیا دا ساز و سامان ہے۔ اللہ اکبر۔ او میں بڑے بلا لمبی چوڑی تمہید دے اپنی بات دے اندروں پہلی بات تو شروع کرنا کہ اللہ کولوں اولاد منگنی کنج، کن الفاظ دے نال منگنی، کنج عاجزی اور انکساری دے نال منگنی، کنج اللہ کولوں اولاد دا بندہ طالب ہونا چاہیے۔ او میں اللہ پاک دے قرآن دا پہلا مقام پڑھنا، اللہ دے پاک پیغمبر حضرت جناب زکریا علیہ السلام، حضرت زکریا علیہ السلام اللہ پاک دے سامنے دعا فرما رہے نے تے نا دعا دا طریقہ سکھ لو اللہ دے پیغمبر زکریا کولوں، ذرا آج دے الفاظ سکھ لو کہ جدوں اولاد رب کولوں منگنی ہوئے نا تے منگنی کنج کس طریقے نال ہے۔ حضرت جناب زکریا اللہ فرماندے نے کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا قال ربی انی وهن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک ربی شقیا۔ ترجمہ کیے اللہ فرماندے نے اسی اس صورت دے اندر اس رحمت دا ذکر کیتا ہے جڑی رحمت اسی اپنے پیغمبر زکریا علیہ السلام عطا فرمائیے۔ او یار ایک قرآن دا تیجا مقام جے تے اللہ نے اولاد نو رحمت آکھیا ہے۔
پہلے مقام تے فرمایا اللہ پاک نے انا نبشرو کا اولاد خوشخبری ہے ماں باپ واسطے، دوسرے مقام تے فرمایا زینت الحیات دنیا، دنیا دی زندگی دی زینت ہے، اور تیسرے مقام تے فرمایا حب الشہوات من النساء والبنین، ان اولاد دی محبت دل اندر اسی پائیے، اور چوتھا مقام اللہ فرماندے ذکر رحمت ربک عبدہ زکریا، اسی اپنے بندے زکریا نو جڑی رحمت دیتی ہے نا او دا ذکر کرن لگے ہاں، اذ نادا جدو انہوں نے آواز دیتی ربہ اپنے رب نو نداءن خفیہ، ہن سکھ لو طریقہ اولاد کے نہیں منگنی، نداءن خفیہ آہستہ آہستہ آواز نال چھپ چھپ کے لک لک کے دعاواں پہ کر دینے، اے اللہ تے منگدے کی نے قال ربی انی آدھے کی نے پہلے سن لو کہ آکھیا کی ہے انی وحن العظم منی وحن العظم منی، اے میرے اللہ اس بات دے اندر تے کوئی شک نہیں ہے نا، میرے بال سفید ہو چکے نے، میں زندگی دے آخری سٹیج تے پہنچ چکے ہاں، بڑھاپے دی عمر نو پہنچ چکے ہاں، جتھوں گل رہی اسباب دی، جتھوں تک گل رہی نا اسباب دی، میرے اللہ اسباب دی کوئی شکل نہیں ہے، اسباب بالکل ختم ہو گئے نے، میں بھی بوڑھا ہو گیا، انی وحن العظم منی واشتعل الرأس شیبا، میرے سر دے وال سفید ہو گئے نے، لیکن اللہ ولما کم بدعائک ربی شقیا، اللہ مینوں یقین پورا ہے میں بڑھا ہو گیا کوئی بات نہیں، جناب ہڈیاں دے اندروں مک ختم ہو گئی کوئی گل نہیں، لیکن ہن تک کسے دعا دے اندر مینوں تو نامراد نہیں کیتا، لہذا ہن بھی میرا تیرے گھر تے پورا یقین ہے تو مینوں ہن بھی نامراد نہیں چھڈے گا، بلکہ اپنی رحمتاں نال مینوں مراداں عطا فرما دے۔